السلام علیکم ناظرین، میں عادل شیرازی، تسی ویکھ رہے ہو پنجابی پوائنٹ۔ جناب، ایہہ مریم نواز جا رہی ہے، مریم نواز، مریم نواز جا رہی ہے، دلمے چوں اگے جا رہی ہے، گجو متے والی سائیڈ تے کتے جا رہی ہے۔ ایہہ سارے سیکیورٹی وی تہانوں چیک کرائی اے تھوڑی بالی میں۔ تے اس توں علاوہ حالات واقعات ویکھ سکدے ہو جناب تسی۔ ایہہ اوہدی ریلی جا رہی ہے، سارے پٹواری جا رہے نیں، پٹواری۔ ایہہ اگے روڈ سارا فیروزپور روڈ بند ہویا ہے سارا ہی، تقریباً سارا ہی فیروزپور روڈ بند ہے۔ ایہہ ویکھ سکدے ہو جناب، ایہناں نوں لیول پلے فیلڈ ہی مل رہی ہے تے کنہاں کول فیلڈ ہی لے لئی گئی ہے۔ سمجھ نہیں آ رہی کیسا قانون ہے پاکستان دا۔ ایہہ جناب، ایہناں واسطے تمام جیہڑی روڈ ہے، فیروزپور روڈ بند کر دتی گئی ہے تے سیکیورٹی جیہڑی ہے جناب، اوہ ایہدے نال مہیا دتی ہوئی نیں سیکیورٹی، ساری سیکیورٹی موجود ہے۔ ایہہ سارے، ایہہ وی پٹواری کھلا جی، ویکھ لو، ایہہ پٹواری ہے۔ فیروزپور روڈ مکمل بند کیتا نیں مریم نواز واسطے۔ مریم نواز تے چلی گئی ہے، تہانوں وکھایا، کیونکہ مینوں پتہ پچھے لگیا جی مریم جا رہی ہے۔ ہن میڈیا سارا پچھے دوڑ رہیا اوہدے، ساری ٹریفک جام ہے، لوک بڑا برا بھلا کہہ کے، لوک مہنگائی توں تنگ نیں تے باقی دا ایہناں نے پریشان کرتا عوام نوں۔ ایہہ روڈ بند کر کے صرف وکھاندے نیں جی بھئی اتنی عوام ہے ساڈے نال، باقی عوام تے تہاڈے سامنے جیہڑی ہے، ساری عوام ہی میں تہانوں اگے وکھانا جتھے اوہ آئی ہے۔ ایہہ پھل پتیاں جیہڑیاں نچھاور کیتیاں گئیاں نیں، اوہ وی چیک کر لو تسی، ویکھ لو۔ ایہہ اوہ جتھے اوہنے خطاب کیتا ہے تھوڑا جیہا، اوہ وی تہانوں وکھانا جی میں۔ مریم نواز، مریم صفدر۔ ایہہ عوام ہے جی، ایہہ یوحنا آباد دا سٹاپ ہے۔ ایہنوں دلمن ہی کہندے نیں جی۔ ایہہ ایتھے آ سارے لوک کھڑے نیں جی، سارے پٹواری ہن۔ ایہہ ہوئی جناب عوام ہے۔ ایہہ یوحنا آباد دا سٹاپ ہے۔ ایتھے مریم آئی ہے جی۔ ایہہ ساری ٹریفک جام ہے پچھے ساری۔ صرف ٹریفک روڈ بند کر کے، ٹریفک جام کر کے ایہناں وکھانا ہوندا ہے بھئی ساڈے نال اتنی عوام ہے۔ ایہہ یوحنا آباد ہے جناب، ایہہ لکھیا ہویا سامنے جی، چیک کر سکدے ہو، اوہ بورڈ لگے ہوئے نیں سامنے۔ یار، جیہدے کول موبائل نکا اک گلیکسی دا ہیگا، جیہدے کول ہیگا دے دیوے گلیکسی دا۔ ایتھے مریم نواز نے خطاب کیتا ہے، ہن اگے چلی گئی ہے مریم نواز۔ باقی ایہہ سارے پٹواری، پٹواری کھلے نیں، چیک کر لو جی، ایہہ سارے بھائی، تمام جلسہ جیہڑا ہویا۔ اور جی کسے دا موبائل ایتھے چوری ہو گیا تے اوہ کہندا جی ادھی قیمت لے لو تے موبائل واپس دے دیو۔ اجمل کھوکھر میرا نام ہے، میرے کول آ جاؤ، پیسے لے لو۔ ہاں، اجمل کھوکھر۔ ہاں، ایہہ یوحنا آباد ہے جی۔ ساڈے بڑے کم دا ہے۔ مہربانی کر کے۔ ایتھے مریم نواز آئی ہے، ایہہ تہاڈے سامنے ایہہ جلسہ گاہ ہے جی، ایہہ والی۔ ایہہ تمام جلسہ گاہ دوبارہ فیر میں تہانوں وکھان لگا اپنے۔ ایہہ روڈ بند ہے۔ لو جی، ہن کسے دا شناختی کارڈ ہی گر گیا ایتھے جی۔ ایہہ سارا جلسہ گاہ ہے، ساری عوام ہے جی، ویکھ لو کتنی اک عوام ہے جیہڑی اس مریم نواز دے استقبال واسطے کھڑی ہوئی آئی۔ باقی اللہ تعالیٰ بہتر کرے گا۔ ایہناں لیول پلے فیلڈ ایہناں نوں ملی ہے، لیکن فیر وی جیہڑا نا ایہناں دی عوام جیہڑی رسپیکٹ نہیں کر رہی۔ اس ٹائم PTI واسطے جناب مکمل حالات خراب کیتے ہوئے نیں۔ ہر طرف حالات خراب نیں PTI دے، ہر طرف PTI دے حالات خراب کیتے ہوئے نیں جناب ایہناں نے۔ کوئی لیول پلے فیلڈ نہیں PTI نوں دے رہیا، لیکن موڑی جناب اوہناں دا کوئی چھوٹا جیہا کنونشن ہووے تے ہزاراں دی تعداد نال لوک اکٹھے ہو جاندے نیں، ہزاراں لکھاں دی تعداد نال لوک اکٹھے ہوندے نیں۔ تے خود مریم صاحبہ آئی ہے تے اوہناں دے واسطے عوام جیہڑی ہے نا، ایہہ تہاڈے سامنے وکھایا، دوبارہ تہانوں وکھا رہے آں۔ فیروزپور روڈ جناب جام اے سارا، فیروزپور روڈ مکمل جام اے۔ فیروزپور روڈ جام کر کے جناب وکھایا گیا جی، اتنی عوام اے ایتھے۔ سارے مریم نواز دے سپورٹر کھڑے نیں جی۔ میڈیا جیہڑا ایہناں the interview کر رہیا، سارے پٹواری کھڑے نیں۔ شیر آ گیا کہندا جی، رکشے والا کہندا جی شیر آ گیا جی، مصنوعی شیر۔ ایہہ سارے پٹواری کھلے نیں جی، چیک کر لو جی۔ ایہہ صرف روڈ بند کر کے کجھ تھوڑا بالا عوام نوں دکھائی گئی اے، باقی اس توں علاوہ ہور کوئی عوام نہیں اے ایتھے۔ ایہو کجھ ای عوام اے جیہڑی تہانوں وکھا دتی۔ ناظرین، ہر دفعہ میری گزارش ہوندی اے، میرے چینل نوں سبسکرائب کیتا کرو تاکہ ویڈیو نوں شیئر کیتا کرو، ویڈیو نوں لائک کیتا کرو، کمنٹ ضرور کیتا کرو، حوصلہ افزائی کیتی کرو جناب۔ اس توں میں اگے انشاءاللہ اچھی توں اچھی ویڈیو تہانوں بنا کے ناظرین تک پیش کیتیاں کراں گا۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔